اللہم صلی علی سیدنا و مولانا محمد وعلی آلہ وصحبہ وبارک وسلم اللہم صلی علی سیدنا و مولانا محمد اللہم صلی علی سیدنا و مولانا محمد اج سکھ متراں دی ودھیری اج سکھ متراں دی ودھیری کیوں دلڑی اداس گنیری جی کیوں دلڑی اداس گنیری لولو وچ شوق چنگیری لولو وچ شوق چنگیری اج نینا لائیاں کیوں جڑیاں اللہم صلی علی سیدنا و مولانا محمد اللہم صلی علی سیدنا و مولانا محمد اللہم صلی علی سیدنا و مولانا محمد ایک بار مدینے جاواں میں اتھے جا کے مڑنا آواں میں لوکی لبدے پھرن مینوں گلیاں وچ لوکی لبدے پھرن مینوں گلیاں وچ کالی کملی تھلے لک جاواں میں اللہم صلی علی سیدنا و مولانا محمد وعلی آلہ وصحبہ وبارک وسلم اللہم صلی علی سیدنا و مولانا محمد اللہم صلی علی سیدنا و مولانا محمد جتھے میرے حضور دا ڈیرا جتھے میرے حضور دا ڈیرا اتھے رہندا صدا سویرا جی جتھے میرے حضور دا ڈیرا اتھے رہندا صدا سویرا اتھے رہنا صدا سویرا وچ قبر دے آقا آکھن گے اینو چھڈ دے ہوئے تے میرا اللہم صلی علی سیدنا و مولانا محمد اس صورت نو میں جانا کھاں اس صورت نو میں جانا کھاں جانا کھت جان جہانا کھاں سچے آکھت رب دی میں شان آکھاں سچے آکھت رب دی میں شان آکھاں جس شان تو شان سب بنیاں اللہم صلی علی سیدنا و مولانا محمد وعلی آلہ وصحبہ وبارک
وسلم اللهم صل على سيدنا ومولانا محمد